خاص طور تے میرے میزبان جناب ملک سجاد حسین نوناری شاہی انہاں دی فرمائش تے جناب سجاد حسین مووی مالک مرکان سائیں دی فرمائش ہے گیت شروع کرے دا پیاں تے گیت ہجر کلو بھننا ہوئے کچھ کافی سڑیا پہ گیت گیت والدا سنو سڑیا پہ تھا جڑا نام جڑا سڑیا پہ تے کیما سنو سا سن کایا کیا کے کو کیا کیوں آ کیا کیتا کیا پتہ ہے کتھا کے کی میں یار دے یار ویلا بھی آئی اگو گزرتی سامنے یار آ گئے ہائے ہائے یار دے نال یار مخاطب تھی کیا کس ای میں کرتی کر دے گال چا سونی جیو جیو ماشاءاللہ نوناری بیادری زندہ باد